صحابہ عرض کرتے ہیں سونیا اسی موت کو زیادہ یاد کریں گے سانو فائدہ کی ہوئے گا میرے اور تواڈے پیارے آقا نے فرمایا اے میرے غلامو تسی موت کو زیادہ یاد کرو گے غلاماں تو بچے رہو گے موت کو ہمیشہ یاد رکھیا کرو میرے بھائیو ذرا توجہ فرماؤ مرنا دے سارے لوگوں نے جویں بھائی وقاص صاحب دی والدہ دنیا تو ڈر گئیاں میں تے تسی سارے دعا منگن واسطے حاضر ہوئے ہو رب ذوالجلال نے قرآن کے اندر فرمایا ہے کہ اپنے والدین جگیوں پھر آپ کو قرآن کی اللہ تعالیٰ دیتا پڑھ سکنا وقت کوئی نہیں توجہ جنا سمال فرماؤ میرے پیارے بزرگ دوستوں جنہاں دے والدین زندہ نے اپنے والدین دے نال اچھا سلوک کر لو جنہاں دی ماواں زندہ نے اپنے ماواں دی خدمت کر لو جنہاں دے باپ زندہ نے اپنے باپ دے ہاتھ چومیا کرو نالے پیراں نوں بوسا دیا کرو کیونکہ میرے بزرگ دوستوں کرنے ماں دی خدمت کیتیاں گزارا نہیں ہونا نہ دنیا دے بیڑا پار ہونا ہے نہ قبر دے اندر جا کے بیڑا پار ہونا ہے میرے اور تواڈے پیارے آقا نے فرمایا اگر دنیا دے ویکھنا چاہندے ہو کہ فلاں بندے دے نال رب راضی ہے یا ناراض ہے تے پھر او دے باپ نوں گھر جا کے ویکھ لو اگر او دا باپ او دے راضی ہے سمجھو خدا بھی راضی ہے لہذا میرے پیارے بزرگ دوستوں ماں دی بھی بڑی شان ہے باپ دی بھی بڑی شان ہے لیکن اج میں ماں دی شان عرض کرنا چاہتا اپنے اپنے سینے دے ہاتھ رکھ کے میری بات نو اپنے دل کے اندر جگہ دے ہو جے میرے پیارے بزرگوں دوستوں میرے اور تواڈے پیارے آقا دی محفل لگی ہوئی ہے میرے نبی دے صحابہ سامنے بیٹھے ہوئے نے میرے نبی نے فرمایا میرے غلامو اپنے والدین واسطے زیادہ تو زیادہ دعاواں کریا کرو وہ کیسا مقام ہوے گا جدوں میرے نبی دے غلام سامنے بیٹھے ہون گے میرے نبی دے سونا چہرہ مبارک دی زیارت کردے ہون گے نال میرے نبی دیاں سونیاں زلفاں دی زیارت کردے ہون گے تے شاعر کہندا زلفاں مدنی دیا اوے زلفاں مدنی دیا انہاں زلفاں دی وکھری شان واہ واہ اے پھلن تے پھلے قرآن زلفاں مدنی دیا کوئی کسی بات خاموش ہو تو پھر نبی پاک دی نعت کا کوئی گانا نہیں پڑھ رہا محبت نہ پڑھو زلفاں آپ مدنی دیا زلفاں مدنی دیا اے زلفاں مدنی دیا انہاں زلفاں دی وکھری شان واہ واہ اے پھلن تے نازل ہوندے قرآن زلفاں مدنی دیا انہاں زلفاں تے جیڑی بت ہے انہاں زلفاں تے جیڑی بت ہے سوا لکھ نبیاں دی لج ہے زلفاں مدنی دیا اے زلفاں مدنی دیا اے زلفاں مدنی دیا انہاں زلفاں تو میں جندوارا انہاں زلفاں تو میں جندوارا حسنین دیا نے مہارا زلفاں مدنی دیا اے زلفاں مدنی دیا انہاں زلفاں جیڑا چیرے انہاں زلفاں جیڑا چیرے تو جگ اس چیر دا اسیر زلفاں مدنی دیا پل زلفاں حضرات کرام قدر ذرا توجہ فرماؤ میرے اور تواڈے پیارے آقا تشریف فرما نے میرے نبی دے غلام سامنے بیٹھے ہوئے نے میرے نبی نے فرمایا میرے غلامو پہلا میں تانوں قبراں دے جان تو منع کردا سا لیکن ہن قبراں دے جایا کرو نالے جا کے دعاواں کریا کرو نالے اپنے والدین دی قبراں تے جایا کرو ماں دی قبر تے جانا میرے نبی دی سی اٹھیا تے سرکار بارگاہ دے اندر ادب دے نال ہاتھ بن کے عرض کردا سونیا مینوں ہاتھ چنے والیا میرا بھی دل کردا کہ میں اپنی ماں دی قبر تے جاواں سونیا میری بھی ماں فوت ہو گئی ہے میرا بھی باپ فوت ہو گئے میرے بھائیوں جنہاں دا والدین زندہ خدا رہے انہاں دی فکر کر لو اسی تقریراں روز کرنے ہاں تسی روز تقریراں سنتے ہو اونی دیر تک فائدہ کوئی نہیں ہونا جنی دیر تک میں عمل نہیں کراں گا تسی عمل نہیں کرو گے ذرا توجہ فرماؤ میرے نبی دا غلام اٹھ کے